نہیں۔ ایک اور جملہ پیغام واسطے عرض کرنا چاہنا اور تمہید ختم اپنے مقصد تے آواں۔ حتیٰ کہ ساڑھے ہاں تو ہے نا بھئی تے مکھیاں بڑیاں ہیں، گندگی نفرت کر دے آئے، ذرا انہاں ماحول اور معاشرے دا پتہ کرو جتھے مکھی اور مچھر نہیں، کیڑے اور مکوڑے نہیں، اتھے ڈاکٹر اور سائنسدان آدھیں فلاں مرض ہی پھیلی ہے جو مکھیاں کوئی نہیں، توڑے کول فلاں مرض پھیلی ہے جو اتھے کیڑے مکوڑے تے چیونٹیاں کوئی نہیں، کیونکہ ماحول تے ہوا تے زمین دیاں بہت ساریاں زہریلیاں چیزاں دے اثرات ہیں جیڑے اللہ مکھی اور مچھر اور کیڑیاں دی وجہ تو ختم کر دے اور اساں انہاں بیماریاں تو محفوظ رہندیاں، مگر سن انہاں نعمتاں دی قدر نہیں۔ او خلق کرن والا جان دے میں فلاں پرندہ کیوں خلق کیتے، میں حشرات الارض کیوں پیدا کیتے، میں ایک کیڑے مکوڑے کیوں خلق فرمائے، اس واسطے جو اس مشینری نو بناون والا جان دے جو اے ٹھیک کم کی میں کر سکتے۔ بہت ساریاں نعمتاں جنہاں دی سانو قادر نہیں، اور انہاں نعمتاں جی فرمایا تو شکریہ ادا کرنا چاہیں نہیں کر سکتا، شمار کرنا چاہیں